بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين وقال الله تبارك وتعالى في مقام آخر والفجر وليال العشر والشفع والوتر والليل إذا يسر کہ میں بلاواں احسان مالکا کہ میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا کیویں میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا نعمتاں جو سانو نے ہزار دتیاں نعمتاں جو سانو نے ہزار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں دتا رہن سین لئی مکان مالکا دتا رہن سین لئی مکان مالکا کیویں میں بلاواں احسان مالکا
اکھاں کن نک دند موتی انمول نے اکھاں کن نک دند موتی انمول نے اے دل تے دماغ جائے ہیرے ساڈے کول نے اکھاں کن نک دند موتی انمول نے اے دل تے دماغ جائے ہیرے ساڈے کول نے بولن نوں دتی زبان مالکا کیویں میں بولاواں احسان مالکا بولن نوں دتی زبان مالکا کیویں میں بولاواں احسان مالکا ساڈے اُتے مولا تیرے احسان بے حد آ ساڈے اُتے مولا تیرے احسان بے حد آ ایک احسان جیڑا ساریاں تو ود آ دتا سانو نبی سلطان مالکا دتا سانو نبی سلطان مالکا سانو تو بنایا انسان مالکا کیویں میں بولاواں احسان مالکا ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اعلیٰ اور بالا واسطے درود و سلام سید الاولین والآخرین پوری کائنات تاجدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کروڑ ہاں درود و سلام دی برکھا برسے میرے انتہائی قابل قدر دوستو بزرگوں بھائیوں پردے دلائق روحانی اسلامی ماؤں اور بہنوں اللہ ذوالجلال والی کرام دی بارگاہ دے اندر دعا ہے پروردگار عالم ساڑھے سبنا دا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ ذوالجلال والی کرام نے اپنی عبادت دے واسطے انسان نو پیدا فرمایا جنیاں بھی اللہ نے مخلوقات پیدا فرمائیاں نے ساریاں دیاں ساریاں اللہ ذوالجلال والی کرام دی عبادت کرن والیاں نے اللہ ذوالجلال والی کرام نو منان والیاں نے اللہ ذوالجلال والی کرام دا شکریہ ادا کرن والیاں نے اور میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال والی کرام نے ہر مخلوق دے واسطے اللہ نے عبادت دے واسطے موقعاں دا مہینیاں دا بھی انتخاب فرمایا کچھ موقع کوئی سیزن ایسے نے جنہ موقعاں دے اندر جنہ سیزناں دے اندر اللہ ذوالجلال والی کرام دی عبادت بڑی ذوق اور شوق دے نال کیتی جاندی ہے ویسے تے ہر موقع انسان نو غنیمت سمجھ کے اللہ ذوالجلال والی کرام دی عبادت کرنی چاہی دیئے مگر اللہ ذوالجلال نے جویں مہینیاں دے اندروں رمضان مبارک نو بڑی شان عطا کیتی ہے اور رمضان مبارک دے اندروں رمضان مبارک دیاں آخری عشرے دیاں 10 راتاں بڑی عظمت والیاں نے بڑی شان والیاں نے اور محرم الحرام دے مہینے اندر بھی لوگ اکثر عبادت کردے نے اور اسی طرح عشرہ ذوالحجہ دے پہلے 10 دن بڑی عظمت والے بڑی شان والے بڑے مقام والے نے سانو چاہیے اسیں کثرت دے نال اللہ دی عبادت کریے اللہ ذوالجلال والی کرام دے سامنے گڑ گڑائیے اللہ نو منائیے کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں
اے دن بڑے قیمتی دن نے اے چند دنوں دے بعد جڑا عشرہ ذوالحجہ شروع ہون والا ذوالحج دا مہینہ شروع ہون والا اے دے 10 دن بڑی عظمت والے بڑی شان والے بڑے مقام والے نے انہاں دناں دا ہر منٹ ہر لمحہ بڑا قیمتی ہے ہر گھنٹہ بڑا قیمتی ہے مگر افسوس آج معاشرے دے اندر اکثر لوگ عشرہ ذوالحجہ دی عظمت فضیلت ایدی شان دے متعلق جان دے ہی نہیں غفلت دا شکار نے آج دے انشاءاللہ العزیز عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں عشرہ ذوالحجہ دی شان عظمت مقام ایدی فضیلت دے حوالے نال چند باتاں تساں دے سامنے گوش گزار کرنا چاہواں گا اللہ ذوالجلال والی کرام دی بارگاہ دے اندر دعا ہے کہ پروردگار عالم سانو صحیح معنیاں دے اندر سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ شرح صدر فرمائے منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے ذرا توجہ دے نال بیٹھنا ہے اللہ ذوالجلال والی کرام دا قرآن سننا ہے اللہ ذوالجلال والی کرام اعلان کر دینے اے میرے محبوب پیغمبر آمنہ دے لال پوری کائنات دے تائیدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اللہ ذوالجلال نے قرآن نازل کر دیتا اللہ ذوالجلال والی کرام اعلان کر دینے فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وإن اللہ لمع المحسنین اللہ ذوالجلال والی کرام اعلان کر دینے کائنات دے لوگو جی جی رب جلیل فرمایا او لوگ جڑے دنیا دے اندر رہ کے زمین دے سینے اتے محنتاں کرن والے کوششاں کرن والے مزدوریاں کرن والے اللہ ذوالجلال والی کرام اعلان کر دینے فرمایا اللہ نہدینہم سبلنا اللہ کہنے اسی ضرور بے ضرور انہوں سیدھے رستے وال اللہ کہندے نے اسی چلاواں گے انہاں واسطے جنت دے رستے ہموار کر دیاں گے فرمایا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ اللہ کہنے جڑے زمین دے سینے ہوتے نیکیاں کرن والے نے نیک عمال کرن والے نے میں کائنات دا رب ضرور انہاں لوگاں دی مدد کران گا آئی اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال والی کرام اعلان کر دینے فرمایا والفجر ولیال العشر اللہ کہندے نے قسم فجر دی قسم فجر دے وقت دی قسم فجر دی ولیال العشر والشفع والوتر اللہ ذوالجلال والی کرام اعلان کر دینے ولیال العشر قسم 10 راتاں دی والشفع والوتری اور راتاں کیڑیاں کیڑیاں نے جڑیاں تاک بھی نے تے جفت نے تاک اور جفت راتاں دی قسمیں رائیونڈ دے واسیو قرآن دیو پروانیو جامع مسل بدر دے اندر آن والے ہو قرآن دی پیاس لے کے آن والے ہو آئی اللہ دا قرآن اے نا رائیونڈ دے واسیو اے مسئلہ کننا قیمتی ہوئے گا اے دی شان تے عظمت دے کیا کہنے جنہوں کائنات دا رب قسمہ چک کے اپنے قرآن اندر بیان کردہ بے آئے اللہ ذوالجلال دے ویسے کوئی حکم نازل کر دین او دی عظمت شان دا مقابلہ کوئی نہیں کر سکتا
ایسا حکم ایسی عبادت دا موقع جنہوں کائنات دا رب جی دے متعلق قسمہ چک چک کے بیان کردہ ہے او دی عظمت دے کیا کہنے نے آؤ کائنات دے لوگوں اس عشرے دی عظمت کیے اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر رہا ہے اللہ ذوالجلال والاکرام اعلان کر دینے فرمایا وَذْكُرُ اللَّهَ فی ایام معلومات اللہ ذوالجلال والاکرام اعلان کر دینے کائنات دے لوگوں اس عشرے دے اندر کثرت دے نال اللہ دا ذکر کریے کثرت دے نال رب نو یاد کریے اے دی تفسیر سے آیت دی مفسر قرآن ہبرو حاضی الامہ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے سانو چاہیدہ سی کثرت دے نال اس عشرے دے اندر اللہ دیاں حمدہ بیان کریے کائنات دے رب دی عبادت کریے کہ انداز دے اندر اللہ ذوالجلال نے اس عشرے نو عظمتاں عطا کیتیاں نے جڑا چاند دناں دے بعد شروع ہون والا ہے جدے واسطے اسی قربانیاں دا انتظام کر رہے ہیں جدے واسطے اسی کپڑیاں دے انتظامات کر رہے ہیں اسی طرح طرح دیاں ضروریات پوریاں کر رہے ہیں اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا چوتھا مقام اللہ ذوالجلال والاکرام اعلان کر دینے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ ذوالجلال نے اللہ ذوالجلال والاکرام نے دین اسلام نو مکمل کیتا ہے اسلام بھی مکمل ہے اللہ دا قرآن بھی مکمل ہے ہدایت بھی مکمل ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام انبیاء دے سلسلے نو ختم کرنے والے نے سب نالو آخر تے آئے نے اللہ ذوالجلال نے دسیا کیے جی میں میرا نبی آخری ہے تے میرا قرآن بھی آخری ہے تے میرے پیغمبر دیاں گلہ بھی آخری نے میرے پیغمبر دے بعد دنیا دے اندر کوئی نبی نہیں آ سکدا تے میرے قرآن دے بعد کوئی اور کتاب نہیں آ سکتی میرے بھائی میرے برادر آئیے سی زمین دے سینے ہوتے اس عشرے دی عظمت نو سمجھئے اے دے مقام نو سمجھئے اسی کثرت دے نال نیکیاں کریے اللہ دے محبوب پیغمبر رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا میرے آقا علیہ السلام فرماندے نے فرمایا ان افضل ایام الدنیا ایام العشری میرے آقا علیہ السلام فرماندے نے کائنات دے رب نو زمین دے سینے اتے دناں دے اندروں سب تو زیادہ پسندیدہ ایام نے رب دی نظر اندر تے اللہ دے پیغمبر دی نظر اندر فرمایا سب تو زیادہ عظمت والے سب تو زیادہ مقام والے دن نے تے عشرہ ذوالحجہ دے دن نے میرے بھائی میرے برادر آئیے کو اور حدیث مبارکہ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے ما من ایام العمل الصالح فیہا احب الاللہ من هذه الایام میرے آقا علیہ السلام فرماندے نے عشرہ ذوالحجہ دے پہلے 10 دن جڑے نے سب نالو زیادہ عظمت والے سب تو زیادہ شان والے باقی 11 مہینیاں دے دن انہاں 10 دناں دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے فرمایا انہاں دناں دے اندر جڑا عمل کیتا جائے
اللہ ذوالجلال نو بڑا پسندیدہ عملے میرے آقا علیہ السلام دے کولوں صحابہ سوال کر دینے اللہ دے پیغمبر جی اینا دنہ نالو پڑھ کے جہاد بھی عظمت والا عمل نہیں تے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ اینا دنہ دے مقابلے اندر جہاد دا فریضہ جہاد بھی ہلکا عملے اللہ کے مگرو بندہ جڑا زمین دے سینے تو روانہ ہوندائے میدان کارزار اندر جاندائے اپنا مال لے کے ذاتی مال لے کے اپنا تن من دن لے کے میدان کارزار جاندائے میرے آقا فرمان دینے او بندہ جڑا میدان جہاد دے اندر جاندائے اپنا ذاتی مال لے کے جاندائے نہ مال واپس آندائے تے نہ خود واپس آندائے مال بھی رب دے رستے چ لٹا کے آ جاندائے اپنی جان بھی رب دے رستے چ دے کے آ جاندائے میرے آقا علیہ السلام فرماندے نے او بندہ عظمت والا ہے او عمل بھی شان والا ہے تے مقام والا ہے آؤ کائنات دے لوگو اللہ دے پیغمبر علیہ السلام نے انہاں دنہ دی عظمت ایک اور انداز دے اندر بیان کیتی ہے میرے آقا علیہ السلام فرمان دینے عام دنہ دے اندر کائنات دا رب انہیں بندیاں جہنم تو آزاد نہیں کردہ بلکہ جڑے عشرہ ذوالحجہ دے پہلے 10 دن نے انہاں دنہ دے اندر کائنات دا رب سب نالو زیادہ بندیاں اپنے بندیاں جہنم تو آزاد کردہ ہے اللہ جہنم تو آزادی دے سرٹیفکیٹ جاری کر دیندہ ہے میرے بھائی جنہ دنہ دی عظمت ہے جنہ دنہ دی شان ہے سانو چاہیدہ کثرت دنال نوافل پڑھئے ذکر و اذکار کریے قرآن دی تلاوت کریے اسی یہ دن اپنے جڑے دن نے عشرہ ذوالحجہ دے دن وہ ساڑھے معاشرے دے اندرے دن گزر دینے بازاراں چ گزر دینے ساڑھے نوجوانہ دے دن گزر دینے اور ساڑھی اکثریت عوام دے دن چوکاں چ گزر دینے کئیاں دے دن شاپنگ سینٹراں چ گزر دینے کئیاں دے دن جڑے بازاراں چ گزر دینے میرے بھائی میرے برادر اے دن بازاراں دے اندر گزارن والے نہیں اے دن چوکاں چ کھڑیاں ہو کے گپا مارن والے نہیں بلکہ ایک دن ایسے نے اللہ دے گھر اندر آ جایا کر وضو کر کے 2 رکعت نماز پڑھ کے اللہ دے قرآن دی تلاوت کریا کر تے کائنات دا رب اپنے غیبی خزانے آجوں تیری ہر ضرورت نو پورے کرے گا اللہ دا قرآن سے واسطے اعلان کر رہے ہیں اللہ فرماتے نے والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ اللہ ذوالجلال والاکرام اعلان کر دینے میرے پیغمبر علیہ السلام نے اپنی حدیثاں دے اندر بھی اعلان فرمایا تسی 4 مقامات اللہ دے قرآن دے سنے نے 3 حدیثاں میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دے قرآن دا میرے پیغمبر علیہ السلام دا فیصلہ ویا جڑا ان ایام دے اندر کثرت نال اللہ دی عبادت کردہ ہے اے ایام اللہ نو منان والے نے رب دے سامنے گڑ گڑان والے نے اللہ دے ہاں بڑی عظمت والے نے بڑی شان والے نے بڑے مقام والے نے میرے بھائی میرے برادر ان ایام نو غفلت دے اندر نہیں گزارنا بلکہ کائنات دے رب دی عبادت دی اندر گزارنا ہے آئیے توجہ کر دے جانا اللہ ذوالجلال والاکرام اعلان کر دینے فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ کائنات دے لوگو
اللہ ذوالجلال والاکرام اعلان کرتے نے کثرت نال ان ایام دے اندر میری عبادت کی دی جائے، میرے سامنے گڑ گڑایا جائے۔ آئی اللہ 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 عشرہ ذوالحجہ دے اندر اسی نیکیاں کرانگے، ملے گا کی گا یہ توجہ کر دے جانا۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے پاک پیغمبر دا پروانہ میرے آقا دی خدمت جو حاضر ہویا، آقا علیہ السلام نو کہن لگا اللہ دے پیغمبر قلتو یا رسول اللہ کلی فی الاسلامی قولا لا اسأل عنہ احدا غیرکا۔ اللہ دے پیغمبر اسلام دے متعلق دین دے متعلق مینوں ایسیاں گلاں دس دیو میں تواڈی زندگی دے اندر بھی عمال کردا جاواں تے اڑے دنیا تو جان تو بعد اللہ دے پیغمبر جی کسے دے سامنے ہاتھ نہ پھیلانا پوے، مینوں کسے اور دے کولوں سوال نہ کرنا پوے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اعلان کردے نے اے میرے صحابی سب نالوں زیادہ جڑیاں باتاں میں تینوں دسنا چاہ رہا ہاں اللہ دے پیغمبر فرماندے نے قال قل آمنت باللہ۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابی اللہ ذوالجلال دی ذات تے پکا ایمان لے کے آ جا، اللہ ذوالجلال دی ذات تے اس طرح ایمان لے کے آنا جویں ایمان لے آندا حق کے۔ فرمایا ایمان لے آن دے بعد ثم استقم اپنے ایمان تے پکا ہو جا، ثابت قدمی دا مظاہرہ کر لے۔ جڑا بندہ ان ایام دے اندر عشرہ ذوالحجہ دے 10 دناں دے اندر کثرت نال اللہ دی عبادت کردا ہے، کائنات دے رب نو راضی کردا ہے، اللہ ذوالجلال والاکرام اون دے ایمان نو مضبوط کر دیندے نے۔ ایسا بندہ اپنے ایمان دے دعوے اندر سچا ہو جاندا ہے، پکا ہو جاندا ہے۔ آئیے میرے برادر اللہ دا قرآن بھی نہ دنہ دیاں قسمہ اٹھا رہا ہے۔ اللہ ذوالجلال والاکرام اعلان کر دینے فرمایا والفجری ولیال العشر والشفع والوتر۔ اللہ نے فجر دیاں قسمہ اٹھائیاں نے، 10 راتاں دیاں قسمہ اٹھائیاں نے، اللہ نے 10 دنہ دیاں قسمہ اٹھائیاں نے۔ اے دن بھی کیسے نے جڑے تاک نے، اے راتاں تاک دے جو تعداد اندر۔ آئیے میرے آقا علیہ السلام اعلان کر دینے انہاں دنہ دے اندر کثرت نال اللہ دی عبادت کی جائے، نوافل پڑھے جان کس انداز دے اندر۔ آئیے میرے آقا علیہ السلام اعلان کر دینے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا من صلی فی یوم و لیلۃ سنتی 12 رکعتا تطوعا غیر الفریضہ۔ میرے آقا علیہ السلام نے اعلان فرمایا ان ایام دے اندر جڑا بندہ ایک دن تے رات دے اندر 12 رکعتاں فرضاں دیاں نمازاں تو علاوہ نفلی ادا کردا کائنات دا رب دا جنت دے اندر محل تیار کر دیندے نے۔ او 12 رکعتاں کیڑیاں نے؟ میرے آقا فرماندے نے من صلی فی یوم و لیلۃ سنتی 12 رکعتا تطوعا غیر الفریضہ۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ زمین دے سینے اتے جڑی بی بی ایک دن تے رات دے اندر 12 رکعتاں پڑھ دیے، کائنات دا رب دے واسطے جنت چ محل تیار کر دیندے نے۔ او 12 رکعتاں کیڑیاں؟ افسوس آج اسی انہاں 12 رکعتاں دے ضمن اندر بڑی غفلت دا شکار کر رہے ہیں، سانو پرواہ ہی کوئی نہیں، سانو فکر ہی کوئی نہیں۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا 2 رکعتاں فجر دی نماز دے فرضاں تو پہلے جڑیاں بڑیاں جاندیاں نے، ہے ساری نفلی نماز ہے، فرضاں تو علاوہ جنی بھی عبادت کیتی جاندی ہے اے ساری دی ساری نفلی عبادت ہے۔ فرمایا 2 رکعتاں فجر دی نماز تو پہلے دیاں اور 4 رکعتاں زور دی فرضی نماز تو
4 فرضاں تو پہلے دیاں، اذان تو بعد دیاں، 6 رکعتاں ہو گئیاں۔ فرمایا 2 رکعتاں زور دے فرضاں دی نماز تو بعد دیاں، 8 رکعتاں ہو گئیاں، اور 2 رکعتاں مغرب دے فرائض تو بعد دیاں، 10 ہو گئیاں، اور 2 رکعتاں عشاء دے 4 فرضاں تو بعد دیاں، ٹوٹلی 12 رکعتاں ہو گئیاں۔ اللہ دے پیغمبر علیہ السلام اعلان کر دے نے جڑا بندہ جڑی بی بی ایک دن اور رات دے اندر اے 12 رکعتاں ادا کر دے نے، کائنات دا رب انہاں واسطے جنت محل تیار کر دیندا۔ مگر آج ساڑھے معاشرے اندر تسی کہو گے حضرت جی اسی تے فرضی مار کے پڑھن والے، تسی 12 نفلی دیاں گلاں کر رہے ہو، کیونکہ اسی تے صبح سو کے خیر نال 8 بجے اٹھنا ہے، کیونکہ اسی تے الارم ہی ادوں لایا ہے۔ ساڑھے معاشرے دی اندر نوجوانہ دی اکثریت ہے، فجر دی نماز ہے، مسجداں ویران نے، سانو فکر ہی کوئی نہیں، پرواہ ہی کوئی نہیں، اسی جانوراں طرح ٹس تو ماسی نہیں ہوندے۔ میرے بھائی میرے برادر اس طرح نہ کریا کر، بلکہ اے عشرہ بڑا قیمتی شروع ہونے والا ہے، اللہ دی کثرت نال عبادت کریا کر۔ ویسے حیوان بھی زندگی گزار دے نے، ایسا نہ ہوئے انسان تے حیوان اندر فرق ہی نظر نہ آئے تو دنیا چ لباس پا کے پھرنا ہے، بڑیاں شوخیاں مارنا ہے، تیرا لباس تیرے کم نہیں آئے گا، تیریاں دولتاں کم نہیں آن گیاں، کم آئے گی اللہ دی عبادت، کم آئے گی اللہ ذوالجلال دی رضا مندی، کم آئے گی۔ آئیے اس عشرے دے اندر کثرت نال نیک اعمال کریے۔ اللہ اللہ اللہ، آمنہ دلال پوری کائنات دے تاجدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، عشرہ ذوالحجہ دے اندر کثرت دے نال میری ذات تے درود پڑھیا جائے۔ میرے قاری سلام فرماندے نے، من صلی علیہ واحدتن صلی اللہ علیہ بہا عشرہ۔ میرے قاری سلام فرماندے نے، جڑا بندہ انہاں 10 دناں دے اندر میری ذات تے درود پڑھدا ہے، کائنات دا رب 10 رحمتاں نازل کر دے نے۔ ایتھے ہی بس نہیں، میرے آقا صلوات و سلام فرماندے نے، اللہ ذوالجلال والاکرام 10 درجات بلند کر دے نے۔ اور ایتھے ہی بس نہیں، تیسرا انعام میرے آقا علیہ السلام فرماندے نے، اللہ ذوالجلال والاکرام 10 گناہ بھی معاف کر دے نے، تے اپنے بندے تے آن والیاں مشکلاں بھی دور کر دیندے نے۔ اللہ اللہ اللہ، ایسے واسطے اللہ والا محبت دا پیغام دے جاندا ہے۔ اللہ اللہ، آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح و شام پڑھیے۔ آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح و شام پڑھیے۔ اور پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں، اور پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ آج رل کے دے ذکر حبیب کریے، آؤ آج رل کے دے ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے۔ اور جنتانو جاون لئی، اور جنتانو جاون لئی اراواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ اللہ اللہ اللہ، میرے بھائی میرے پیغمبر دی ذات تے درود پڑھی
پڑھیے، کیڑا درود پڑھیے، میڈ ان چائنا پاکستان درود نہیں پڑھنا۔ اللہ اللہ آئی ساڑھے معاشرے دے اندر اکثر آزانہ تو پہلے بناوٹی درود جاری نے، بناوٹی کلمے جاری نے، کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں میرا چیلنج منبر تے باوضو کھڑا جڑا بندہ انو درود کہندا ہے اپنی نماز دے آخری تشہد دے اندر ایسے درود نو پڑھیا کر، میں ویکھاں گا جدو تیری نماز قبول ہوئے گی۔ اوہ نماز جس درود دے نال قبول ہوئے گی، او درود کیڑا ہے؟ درود ابراہیمی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ اللہ اللہ۔ آئیے کائنات دے لوگوں، میرے آقاری سلام فرماندے نے اسرا ذوالحجہ شروع ہون تو پہلے پہلے ہر بندے دا حق بندہ ہے، بی بی دے تے وی لازم ہے اپنے جسم دے غیر ضروری بال صاف کیتے جان، اپنی حجامت بنوائی جائے۔ میرے آقاری سلام فرماندے نے ایسا میرا امتی جڑا زمین دے سینے اتے زندگی گزار آئے، قربانی دا ارادہ رکھ دائے، قربانی خریدیے یا قربانی دا ارادہ رکھ دائے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، میرے آقاری سلام فرماندے نے جنہیں قربانی خرید لئیے یا قربانی دا ارادہ رکھ دائے، میرے آقا فرماندے نے ذوالحجہ دا چاند طلوع ہون دے بعد انہوں چاہی دائے اپنی حجامت نہ بنوائے، اپنے غیر ضروری بال نہ صاف کرے۔ اللہ دے پیغمبر جی کدوں کرنے نے؟ میرے آقاری سلام فرماندے نے جس ویلے قربانی کر لو، عید نماز پڑھ لو، عید دے بعد قربانی کر لو، قربانی کرن دے بعد اپنی حجامت بنوانی ہے۔ اللہ دے پیغمبر جی اس تو پہلے کیوں نہیں بنانی؟ میرے آقا فرماندے نے میں منع کر چھڑے آئے کیونکہ اللہ نے شریعت میرے تے نازل کیتی ہے۔ اللہ دا قرآن بھی کہہ رہے ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ ذوالجلال دی بارگاہ دی اندر دعا ہے پروردگار عالم جو باتاں کیتیاں اللہ ذوالجلال اس عشرے دی مناسبت دے نال سن سنا کے سن سبرانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔